ساری آن ساری شان. سبحان اللہ سبحان اللہ آکو یار سبحان اللہ. سبحان اللہ ٹھیک کیا آکو سبحان اللہ. سبحان اللہ. یہ دوسرا شیر. او سونے دے صحابہ لوگو سونے دے صحابہ ساری آن ساری شان. انبیاء تو بعد ہیں کامل انسان. سونے دے صحابہ لوگو سونے دے صحابہ ساری آن ساری شان. انبیاء تو بعد ہیں کامل انسان. انبیاء تو بعد ہیں کامل انسان. کوئی آیا فارس تو کوئی آیا روم تو کوئی آیا فارس تو کوئی آیا روم تو صدقے عبداللہ ابن ام مکتوم تو صدقے عبداللہ ابن ام مکتوم تو ام مکتوم تو لگی کیویں دینوں تے حمزہ دی جان. انبیاء تو بعد ہے کامل انسان. سونے دے صحابہ لوگو سونے دے صحابہ سادی آن سادی شان. انبیاء تو بعد ہے کامل انسان. سمیت خبیب کیویں سولی اٹھ چڑھے گئے. سمیت خبیب کیویں سولی اٹھ چڑھے گئے. 313 ہزار نال لڑے گئے. 313 ہزار نال لڑے گئے. ہزار نال لڑے گئے. آج بھی گواہی پائے دن دے میدان. انبیاء تو بعد ہے کامل انسان. حبشی بلال توجہ سبحان اللہ. اے حبشی بلال چلے مکے دی زمین تے. حبشی بلال چلے مکے دی زمین تے. پیراں دا آواز ہووے عرش برین تے. پیراں دا آواز ہووے عرش برین تے. او عرش برین تے. رب انہاں پیاریاں تے ہویا مہربان. انبیاء تو بعد ہے کامل انسان. ابو ایوب انصاری دیوی شان نرالی ہے. ایوب انصاری دیوی شان نرالی ہے. یہ جھونپڑی بھی اودی بڑی عظمت والی ہے. جھونپڑی بھی اودی بڑی عظمت والی ہے. عظمت والی ہے. آرام کیتا جتھا نبی آخر زمان. انبیاء تو بعد ہے کامل انسان. سونے دے صحابہ ساری آن ساری شان. انبیاء تو بعد ہے کامل انسان. طیب صحابہ دیاں شان نرالیاں. طیب صحابہ دیاں شان نرالیاں. رب کولوں وڈیاں اے عظمت پالیاں. رب کولوں وڈیاں اے عظمت پالیاں. عظمت پالیاں. رب بھی پسند کیتا انہاں دا ایمان. آکھو سبحان اللہ. تو ٹھیک کیا آکھو سبحان اللہ. رب بھی پسند کیتا انہاں دا ایمان. انبیاء تو بعد ہے کامل انسان. سونے دے صحابہ ساری آن ساری شان. انبیاء تو بعد ہے کامل کامل انسان. نعرہ تکبیر. بلند آواز نال جاگ کے نعرہ تکبیر. اور بلند آواز نال نعرہ تکبیر. تاج و تخت ختم نبوت. تاج و تخت ختم نبوت. شان صحابہ شان اہل بیت اولیاء اللہ. نعرہ تکبیر. ہن بلا تاخیر تھوڑے سامنے خطیب اسلام مناظر اسلام وعظ خوش بیان حضرت مولانا مفتی عبدالواحد قریشی صاحب بڑی دور دراز دا حضرت سفر کر کے ہیں. میں حضرت کو خوش آمدید آتا